اللهم صل على سيدنا محمد صليت على إنك حميد مجيد اللهم بارك على محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. پروگرام تبلیغی سنائی پروگرام جس کا چھوٹے بچے اپنی تعلیم سے پورا کرنے انتظام کرنائے بنائے اپنی بستی کے اندر اللہ کا قرآن اللہ کا قرآن کی محنت ہوئے اللہ کا قرآن کی محنت ہوئے عمر ہوتی ہے لیکن میں یہ محنت کے کاغذ کو فراہم کرے گا جو اپنی بات میں یہ سوچے جو بستی کے اندر میں اللہ کا قرآن کروا دینا
مریضے مسجد ہوتے گھرانے ہوتے جگہ ہوتے اللہ دے رحمت اللہ کی محفل کی برکت دا اور این نشر دے مہمان خصوصی حضرت مولانا محمد حبیب صاحب گرامی انشاءاللہ انہوں نے جلدی بیان شروع کی ہے مولا دا قرآن دا پروڈکشن انشاءاللہ پاری جھولے گھنٹے آئے کہ اللہ دی رحمت دا جلدہ پاتے رسو اللہ دی قرآن انشاءاللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت سونے نبی دے فرمان دیدار بھی ہے انشاءاللہ جگہ لانا یہ مجلس دے اندر کافی اللہ صلی اللہ علیہ وسلم بے شک جب میں آیت پڑھی کہ اللہ نے ان آیت مبارک کے اندر پہلے میرے نبی محسن خیرات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رحمت کو اللہ نے دیا اللہ نے جب توفیق دے کو نبی دیتے ایک نبی امت واسطے رحمت بناتے دیا ہے نبی امت واسطے رحمت بناتے ہے اے نبی امت کے مرنے واسطے رحمت بناتے ہے اے نبی امت کے عورتیں واسطے امت کے جیوے واسطے نبی رحمت بناتے ہے اے نبی امت یتیم واسطے رحمت بناتے ہے مسکین واسطے رحمت بناتے ہے غریب واسطے رحمت بناتے ہے جیویں نبی بنگلے کوٹھی والے امتی واسطے رحمت بناتے ہے جیویں نبی جھوپڑی والے امتی واسطے بھی رحمت بناتے ہے جیویں نبی دنیا دار واسطے امیر لوگ واسطے رحمت بناتے ہیں جیویں نبی امت مزدور کے غریب واسطے بھی رحمت بناتے ہیں جیویں نبی امت کاری واسطے رحمت بناتے ہیں جیویں نبی امت عالم واسطے رحمت بناتے ہیں جیویں نبی امت مجاہد واسطے رحمت بناتے ہیں جیویں نبی امت کسان واسطے بھی رحمت بناتے ہیں امت مرد واسطے بھی رحمت بناتے ہیں امت عورتیں واسطے بھی رحمت بناتے ہیں نبی زمین والی مخلوق واسطے بھی رحمت بناتے ہیں نبی آسمان والی مخلوق واسطے بھی رحمت بناتے ہیں نبی قبیلیاں کیڑے مکوڑے واسطے بھی نبی رحمت بناتے ہیں نبی چھوٹی مخلوق واسطے بھی رحمت بناتے ہیں نبی بڑی مخلوق واسطے بھی رحمت بناتے ہیں بے شک ایک بار حضور رحمت کے عالم آقا صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال طاہر میرے نبی محسن خیرات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک بار کی تشریف فرمان حضور علیہ السلام تشریف فرمان ایک مزدور بندہ ہے جڑا مزدوری کرنا تے دیاتی بندہ ہے چلدے اللہ دے نبی دی خدمت دے اندر ہے تے رحمت والے نبی کو آپ نے مصافحہ کیتے تھی رحمت والے نبی دے نال ہاتھ ملائے او مزدور کتنا شان تے مقام والا ہے اور کتنا عزت والا ہے جس دے ہاتھ نبی دے ہاتھ دے نال ملے جڑا مصافحہ نبی دے نال کرے دے جڑا ہاتھ نبی دے نال ملے دے جڑا ہاتھ نبی دے ہاتھ دے وچ ہاتھ پیا دے او مزدور دے او کسان دے او قربان منجان جے اپنا ہاتھ نبی دے ہاتھ دے وچ دے حضور رحمت عالم صلی اللہ علیہ وسلم کو آپ کے مصافحہ کی دی ہاتھ ملا دی کون بندہ ہے یہ غریب بندہ ہے مزدور بندہ ہے محنت مزدوری کرنے والا شخص ہے تو اللہ دے نبی نے ہاتھ ملائے جی ہاتھ ملائے نے تے اللہ دے نبی دے دے ان دے ہاتھیں دے اوتے گنڈھی پتھر بنے نا ہاتھیں دے اوتے نشان ہے اللہ دے نبی ہاتھ پکڑ کے دے تے رحمت والے نبی فرماتے اے دردار تیرے ہاتھاں دے اوتے گنڈھی کیوں ہیں تیرے ہاتھاں دے اوتے نشان کیوں پے گئے عرض کرے اللہ دے نبی مزدور بندہ ہاں تازی والا ہاں محنت مزدوری کرے نا پہاڑ وغیرہ دینا باقی محنت مزدوری کرنا اللہ دے نبی کی واسطے ہاتھیں دے اوتے نشان پے گئے تیرے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی نے کتاب دے اندر پڑھے منی مزدور دے ہتھاں اللہ دے نبی نے بوسا دتے سبحان اللہ اور مزدور دے ہتھے کو اللہ دے
نے بوسا دیتے بندہ مزدور ہے غریب ہے لیکن نبی علیہ السلام کی تعلیم دیکھو رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال دی سیرت دیکھو اللہ دے نبی نے تو میں کو کیا سمجھائے سکھائے فرمایا اگر امت دا امیر آگے تا نبی کو سینے نالا چھوڑے نے اگر امت دا مزدور آگے تاوی نبی کو سینے نالا چھوڑے نے نبی نے محبت کی تھی نبی نے پیار کی تھی نبی علیہ السلام نے تو میں کو سبق دیتے فرمایا جے کلمہ پڑھن والا نبی علیہ السلام نے کلمہ پڑھن والا غریب ہوئے تو فرمایا غریب نالی کے لیے پیار ون گدا کر غریب نالی محبت تک دی کر اللہ دے نبی طاقت میں کوئے پیغام لے گئے طاقت میں کو تعلیم لے گئے آج دنیا دا وڈے تو وڈا انسان دکھاؤ جرا کہیں غریب تے مزدور دے ہتھے کو بوسا کرے تیرے میرے نبی غریب دی تسلی واسطے مزدور دی تسلی واسطے اللہ دے نبی نے ہتھے کو بوسا دے گئے اگر کوئی بندہ کوئی شخص بچے تے کئی پیر دے ہاتھ کو بوسا دے وے کئی پیر دے نال مصافحہ کرے تے بندہ جڑے میرے گھرم دے علاقے ہم دے اے بڑا خوش کیا وداؤں دے آدھے میں فلاں پیر صاحب دے نال مصافحہ کر آیا فلاں پیر صاحب دے نال میں ہاتھ ملایا فلاں پیر صاحب دے میں ہاتھا کو بوسا دے آیا فلاں پیر صاحب دے جبین تے متھے کو میں بوسا دے آیا خوش کیا وداؤں دے قربان ونجان کے کہیں نیک بندے دے ہتھاں کو بوسا دے آوے خوش کیا وداؤں تے جن کو خود نبی بوسا دے دے انہا کیا شان دے انہا کیا مقام ہے حضور علیہ السلام دی تعلیم دیکھو ایک دیوار حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمائے ایک دیہاتی بندہ ہے جٹ بندہ ہے دیہات میں جو دور دراز جو سفر کرتے حضور علیہ السلام دی خدمت کے اندر آئے تے حضور علیہ السلام آتے کہ دیہاتی بندہ بدوی بندہ ایک جٹ بندہ کچھ انگورے دا کشا گھنتے اللہ دے نبی دی خدمت کے اندر آئے جو ونیا اللہ دے نبی واسطے انگور گھن ونیا حضور علیہ السلام دی خدمت کے اندر آئے آتے اللہ دے نبی دے سامنے انگور رکھے دی تے حضور علیہ السلام فرمایا انگور کھا دے نے کھاون جو شروع کی تے اللہ دے نبی کم دے اور سارے انگور اللہ دے نبی نوش فرما کے اللہ دے نبی کھا دے جس ویلے انگور ختم تھی گئے اے آمن والا دیہاتی نبی دا عاشق نبی دا دیوانہ پروانہ فرمایا اے واپس چلا گئے سارے نبی دے صحابہ نبی دے غلام نبی دے یار رحمت والے نبی دے ارد گرد رحمت والے نبی دے نال آتے بیگے جمع تھی گئے کٹھے تھی گئے تے عرض کریں اللہ دے نبی تسا کوئی شاید آوے آتا پہلے اسا کو دے دے آوے اسا استعمال کرے دے آوے لیکن آج کیا وجہ ہے جو تسا سارے دے سارے انگور خود کھا چھوڑے ہوئے سارے دے سارے انگور خود لوش فرما گئے خود کھا چھوڑے ہوئے تیرے میرے نبی آمنہ درار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جرا جواب دیتے کہ ساری کائنات دی قیمت گھٹے تے اللہ دے نبی دی جملے دی قیمت بات ہے بے شک نبی علیہ السلام نے جواب دیتا حضور علیہ السلام نے فرمایا میں محمد غلاموں آمد و دساوا جو میں سارے دے سارے انگور کیوں کھا گیا سارے دے سارے انگور کیوں استعمال کی میں فرمایا میں انگور جو چاہتے میں انگور کھٹا این واسطے میں سارے انگور کھا گیا میں کہ میں دیاتی بندہ دور دراز کو سفر کرتے آئے دور دراز دا سفر کر میرے واسطے انگور گھرنا ہے تے میں اگر تو آکو دے وہاں تے کوئی شخص کوئی بندہ آکو دے وہاں اللہ دے نبی انگور تا کھٹے بندہ کو مجلس دے اندر اور جٹ بندہ دیاتی بندہ بیٹھا دیا تو فرمایا ان دے دل کو تکلیف پہنچیا پتہ ہے کہ محنت مزدوری کر کتھو ہے میں نبی واسطے انگور گھنا ہے اللہ دے نبی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم سڑے کو جو اللہ دے نبی نے محفل تے مجلس دے اندر
تذکرہ بھی نہیں فرمایا، اللہ دے نبی نے کہیں کو کھاون دا بھی نہیں آکھیا کیونکہ انگور کھٹے ہن، فرمایا اون مزدور تے اون غریب دی تسلی واسطے اللہ دے نبی نے فرمایا اے عمل کیتے جو اون غریب دا دل نہ دکھ وجے، فرمایا ای واسطے میں سارے دے سارے انگور استعمال کیتے نہیں۔ اور اللہ دے نبی دی تعلیم دیکھو، اللہ دے نبی کیویں مزدور کو غریب کو دلاسا پہ رہنے، اللہ دے نبی دی محبت دیکھو کیویں مزدور دے نال غریب دے نال اللہ دے نبی محبت پہ کریں پیار پہ کریں۔ اللہ دے نبی ای واسطے سارے انگور استعمال فرمائے نے جو ای غریب بندے دا دل نہ دکھیج ونجے، فرمایا ای دے دل دے اندر خیال نہ آوے جو اے انگور نبی پسند نہیں کیتا۔ اللہ دے نبی نے ای غریب تے مزدور دی دل جو ای واسطے اللہ دے نبی نے اتنا وڈا عمل کرتے اپنی امت دے لوگوں کو دسائے، میری امت دے لوگوں خیال کرائے، فرمایا کہیں دا دل دکھا دے نہ آوائے۔ اللہ دی مخلوق انسان مومن مسلمان دے نال تسا پیار کرے سو رحم کرے سو، تسا اللہ دی دھرتی دو تے کہیں دو تے رحم کرے سو، میرا اللہ قبر وچ وی تواڈو تے رحم دا معاملہ فرمے سے تے میدان محشر وچ وی رحم دا معاملہ فرمے سے۔ تا تیرے میرے نبی دی تعلیم دیکھو، ایک دیوار حضور رحمت دو عالم آقا صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال توارے میرے نبی فرما ایک جگہ دو تے تشریف فرمان، ایک بندائی میں چل دیا اللہ دے نبی دی خدمت دے اندر آئے تے اللہ دے پریشان تھیا ودا حیرانہ سرگردانہ پریشانی دا عالم ہے بہم میں اللہ دے نبی دی خدمت دے اندر اندے تے آتے عرض کرنے سیاں کچھ دیوانا تو میرا پوتر گم تھی گئے رول گئے میں کو پوتر نہیں لبدا پیا، این واسطے میں پریشان تھیا ودا اے حضور علیہ السلام دی محفل دے اندر بیٹھے اے گفتگو تے حال سننے دا بیٹا اتنا دیر دے اندر بارو ایک بندہ آئے آتے ہی بندے دی گفتگو سنے تھی، گفتگو سنن دے بعد آکھن لگے یار جیرا جیویں تو اے بال نسیدہ کنی جیویں ہلیا تو نسیدہ کنی ہی طرح دا بال میں فلاں وسطی فلاں چوک فلاں سڑک فلاں جگہ دے ہوتے میں دیکھتے آیا ایک بال رلیا ہویا ہے گمتی ہویا ہے، وسطی والے سارے کٹھے تھے گڑن جیویں تو نشانہ دے دی معلوم تھی دے وہ تیرا بال ہے لہذا ونج پتہ کر مت تیرا بال ہوئے، جیویں ہی شخص نے این بندے نے گال کی دیئے اے بندائی میں دوڑن لگے بھجن لگے تیرے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ اکتا صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی نے این بندے کو روک کی دے، اللہ دے نبی نے ان کو آگے ٹھہر گئے رک گئے، حضور علیہ السلام فرماتے اے دسا تو بھجدا کیوں بھی آویں دوڑدا کیوں بھی آویں، آدھے اللہ دے نبی کافی دیوانہ تو پتر کو جدا پتر دے بغیر من نہ رہ سکتا، آخر اولاد لکھ جگارے پیارا ای واسطے بھجدا پیام اللہ دے نبی فرماتے واسطے تو کیا کرے ہاں سیاں ونیا اپنے بال کو سینے نال لاوا ان کو گھاکل پاوا انہیں متے تے بوسا لے وا ان کو پیار کرا والی کوئی دی امن دے کول گھر دے اندر گھن ونیا تیرے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی فرماتے میں تے کوئی واسطے روکے نہیں جو ہی واسطے روکے بھی روک ون ویدا پئی تو اپنے بال دے نال تھا پیار نہ کری، اپنے بال کو سینے نال لاویں، اپنے بال کو موڑے تو تے نہ بلاویں، اپنے بال دے نال محبت نہ کری۔ اللہ دے نبی کیا وجہ ہے آخر میرا پتر ہے میرا لال ہے میرا بال ہے میرا لخت جگر ہے کافی دیوارہ تو میرے کو جدا ہے اگر وہ میرا بال تے لال ہے کیوں نہ پیار کرا، تیرے میرے نبی نے ایسا جملہ کہ اللہ دی قسم میں ساری کائنات دی قیمت گھٹے نبی دے ایک جملے دی قیمت بہت ہے۔ اللہ دے نبی نے جملہ آکے تیرے میرے سمجھاون واسطے نبی دی تعلیم دے کو دوسرے میں نبی دا کلمہ پڑھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ، کلمہ نبی دا طریقہ غیر دا کلمہ نبی دا فرمایا تے طریقے غیر دے شاد
شادی وچ خوشی وچ غمی وچ معاملات وچ جڑے نبی دا کلمہ پڑھی ور نبی دا آکھیا وی من جے نبی دا کلمہ پڑھی دے ور دا آکھیا وی منی دے جڑا نبی دا آکھیا نہ مندے او بندہ بھلا کرے آباد تھی سکدے نہیں مرد نبی دا آکھیا منن بیبیاں نبی دا آکھیا منن سفید داڑھی والے نبی دا آکھیا منن چھوٹے وڈے سارے نبی دا آکھیا منو مسجد آباد ہون قرآن دا تلاوت ہون سونے نبی دی تعلیم ہوئے اللہ دی قسم ہے یہ سونے نبی دی سنت والی اساں دی گزارے سے اللہ این جہان وچ بھی سب کو آباد کرے سے تے اگلے جہان وچ بھی اللہ سب کو آباد کرے سے ہن اللہ دے نبی کی بندے کو روک دیندے نے آ کے اپنے پتر نال پیار نہ کریں تے اللہ دے نبی کیوں نہ پیار کرا میرا پتر ہے حضور علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں منی واسطے نو کہنا کہ ہم جو تو ویدا پئی کو وستی دے بال اٹھا کٹھن لوگ اٹھا کٹھن تو اپنے بال نال متا پیار کرے تے کو مجلس وچ متا کوئی یتیم بال کھڑا ہوے اللہ تو اپنے بال کو سینے نال لاوے تے وہ مجلس وچ متا کوئی یتیم بال کھڑا ہوے وہ یتیم بال دی آہ نکل وجے اودی ہنج نکل ہوے متا وہ روک ہوے متا کو ابے دا پیار یاد آ وجے متا ابے دا پیار کو یاد آ وجے میرا ابا ہوے ہا میرے نال محبت کرے ہا میرا ابا ہوے ہا میرے نال پیار کرے ہا میرا ابا ہوے ہا میں کو بھاکل پاوے ہا میرا ابا ہوے ہا میرے نال محبت کرے ہا فرمایا متا کو ابے دی محبت یاد آ وجے تیرے میرے نبی نے ایمان تے روک دتے فرمایا گھر بندے اپنے بال دے نال پیار تے محبت کری کہ یتیم دے سامنے اپنے بال نال محبت نہ کری متا ہوندا دل دکھ ہوے تے تیری اولاد یتیم تھی تے اللہ دی دھرتی تے چلدی ودی ہوے اللہ اور نبی علیہ الصلوۃ والسلام کی تعلیم نے اللہ دے نبی اپنی امت دے لوگوں کو ایک ایک شے نبی سمجھایا سی سبحان اللہ جی میں انگل پکڑ دے دے ابا اپنی اولاد کو سمجھے دے نبی ایک ایک شے اپنی امت دے لوگوں کو سمجھایا دسائے میری امت دے لوگوں مسجد آباد کرائے میری امت دے لوگوں قرآن کی تلاوت کرائے قرآن دا آکھیا منائے قرآن دوتے عمل کرائے بے حیائی کو دور تھیوائے میرے نبی نے مرد کو عورتیں کو تعلیم دیتی ہے فرمایا مرد عورتاں بیویاں سارے اللہ دے قرآن دی تعلیم دوتے عمل کرتے ہوئے چاندنی دی زندگی آرلی زندگی ہے تیرا تسا قرآن کو سینے دے ڈال لاتے ہیں سو اللہ تارے قبر کو جنت باغ بنا چھوڑے سبحان اللہ انشاءاللہ نبی نے تعلیم دیتی ہے فرمایا یتیم کے سامنے اپنے بال نال محبت نہ کری اپنے بال دے نال پیار نہ کری ایک بیمار تیرے میرے نبی آمنہ دے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے نال تیرے میرے نبی دی بیمار اللہ دے نبی تیاری فرمائے صحابہ کرام انتظار دے اندر نبی دے غلام دے نبی دے خادم انتظار دے اندر جو مخدوم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی نبی تشریف گن آمنا آتے رحمت والے نبی سب نماز فرامین فرامنا سارے نبی دے صحابہ دے نبی دے غلام ہی انتظار دے اندر کرن دے رحمت والے نبی تیاری فرمائے تیاری فرما اللہ دے نبی چل دے پہنا اللہ دے نبی دے قدم عید کالے پاسے میں پہنا لوگوں کے جب منظروں سے او کے جی دھرتیوں سے او کے جے پہاڑوں سے او کے جے رستوں سے کے جے گلیوں سے خوش نصیب گلیاں کے گلے میں میرے محبوب دے قدم مبارک لگ دے سبحان اللہ او کے جے پہاڑ مبارک ہو جنیاں دے میرے محبوب دے قدم
نبی مخدوم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت والے نبی دی تعلیم دے کو تیرے میرے نبی نے جلے مال پوری ٹھے آئی تیری مارے سارے مال خوش دنیالنا کیا وجہ ایک مال آر دنوں میں آلے پریشانی دے عالم دے اندر ہے کپڑے سونے پاتے جانی اللہ دے نبی مال کو اپنے قریب کی تیرے رحمت والے نبی امام الانبیاء آمنا دے لال فرمندن و بچہ اے رسائی دی دیوارے سارے لوگ خوش میں ہوں دینا سارے لوگ کپڑے نوے پاتی وطن لباس نوے سرما لگا ہوئے تیل لگا ہوئے کیا وجہ ہے تائیں سونے کپڑے نہیں پاتے رحمت والے نبی امام الانبیاء آمنا دے لال تیرے میرے نبی جس ویلے گال کی تے پال دے کم جو آگے بال روڑ لگے بال سسکیاں بنن لگے دے اللہ دے نبی اپنے سینے دے نال ڈلائے رحمت والے نبی فرماندے نو بچہ اے رضا کیا وجہ ہے کیوں رونا کھڑیا تیرے میرے نبی آمنا دے لال عیدگاہ ونجن چھوڑ دیتے نے اور نبی یتیم دے نال گفتگو پہ فرماندے او یتیم دے نال گلا پیاں دن صحابہ انتظام دے اندر جو اللہ دے نبی آمن عید پڑھاونا لیکن رحمت والے نبی صحابہ نبی دی انتظار دے اندر تے نبی امت یتیم بال دے نال پیار کھڑا کرے دے سبحان اللہ امت یتیم بچے دے نال نبی محبت بڑے انداز دے اندر گفتگو کھڑے کرے دے نال سارے لوگ نبی آنے بس متوجہ جو نبی آوے نماز پڑھاوے سارے لوگ نبی آنے بس متوجہ جو نبی امت یتیم آنے بس متوجہ رحمت والے نبی آلین دے کرے رمضان رو رو دے آل کھڑا دے دے قربان وجہ نبی کے دے جتے مبارک دو لوگو جیویں نبی امت عالم نال پیار کر کے جیویں نبی امت یتیم نال بھی پیار کر کے نام جیویں نبی امت مجاہد نال پیار کی تے جیویں نبی امت یتیم دے نال بھی پیار کی تے رو رو تے رحمت والے نبی کو آل کر دینے رحمت والے نبی سینے دے نال لینے رحمت والے نبی سر دے تے ہاتھ گڑے پیرے دینا دے دے میرے نبی امن دلال فرما گئے میری امت دے لوگو اگر یتیم بچہ اندھا پیا ہوئے انہیں سر دے تے تو شفقت بھرے ہاتھ جا رکھی جتنا تیرے ہاتھ دے تلے والا وزنا میرا اللہ اتنا تیرے گناہ بٹا تے اللہ تیرے امان میں دے اندر نیکیاں لکھوا جڑے سے اللہ تیرے امان میں دے اندر ثواب لکھوا جڑے سے رحمت والے نبی پیار کڑے کرے نبی کے دے نال پیار کڑا کرے دے یتیم مزدور دا پترے غریب دا بالے یتیم رحمت والے نبی کوئی دی دے پاسے نبی دیئے رحمت والے نبی نماز دے پاسے دیئے اللہ دے نبی کے دے نال کھیل دے کھڑے نال اللہ دے نبی کے کو دلہ سے کھڑے دے نال اللہ دے نبی کے دے نال پیار کھڑے کرے دے لوگوں نبی امت یتیم نال پیار کھڑا کرے دے سبحان اللہ امت مسکین نال پیار کھڑا کرے دے نبی امت غریب نال پیار کھڑا کرے دے اللہ دے نبی تو تمہیں کو سمجھا کے نہ دنیا والے ہو خیال کرائے اللہ دی دھرتی دے سمل دے قدم رکھی لکھاں جوانے دے جوانے اللہ رول لیتے دیئے لکھاں قبر دے جوانے رول کے نا لکھاں دنیا والے دے دنیا رول کے نہیں اللہ فرمے دے اللہ دی دھرتی دو دے قدم سمال تیرا کو سونی زندگی گزار چنگی زندگی گزار بہترین زندگی گزار رحمت والے نبی امام الانبیاء آمنہ دے نال فرمایا یتیم بال کو نال گندے میں دے بن یتیم بال دے آنکھ دے اندر اللہ دے نبی داتے یتیم بال دی اللہ دے نبی جنت پینے اللہ دے نبی عیدگاہ پاسے نہیں یہ نبی کے دے پیاوے دے آپ نبی یتیم کو خوش کرن دی خاطر پیاوے دے
تشریف گن آئینا رحمت والے نبی فرمائے عائشہ جی آمنہ دلال عائشہ تو روزانہ دیا میں مٹھا محمد اللہ کو دعا من اللہ اولاد دے وے اللہ مٹھا میوہ دے وے اللہ پال لے فرمایا ہے کتنا ماما رو رو تے اللہ کو دعا من دن اللہ مہربانی فرما اولاد دے وے فرمایا اگر اولاد نہ ہوئے گھر دے اندر ماں پریشان ہو دی اگر اولاد ہو ونجے بچہ ہو ونجے اللہ دی قسم والماں بال دے نال فرمایا بال دے نال دل لا تے اپنی زندگی بسر کر ویندی ہے عائشہ مومن دی ماں امام الانبیاء دی گھر والی ہے فرمایا اولاد جو کانی رحمت والے نبی فرمائے عائشہ دعا دیا میں اللہ کو دعا منگ اللہ پتر دے میں عجیب دی دیوار اللہ تے کو پتر پیارے دے کو پتر بڑا چاہتا سبحان اللہ صحیح فرمائے عائشہ آج کو پتر بڑا گنا رحمت والے نبی امام الانبیاء تیرے میرے نبی فرمائے عائشہ جی آپ نہ دلال فرمایا میری امت آئی یتیم بچائے ایمیں کرنی کو دھوا چا کپڑے بوا چا سرما لا چا کنگی لا چا انہی تیاری کرا چا فرمایا میں محمد کو عیدگاہ دے اندر کے روزہ اندہ ابا بھی کوئی نہیں اممہ بھی کہانی دنیا دے ہوتے کہیں نہیں رہ گیا آؤ مدو کو کتاب لکھا ام المومنین پانی بھرے دینا پانی بھرتے گنم دینا ام المومنین فرمایا مومن دی ماں یتیم باندھو تے پانی سٹے دی گھڑی تے رحمت والے نبی ہاتھ پھرے دے کرنا سبحان اللہ رحمت والے نبی ہاتھ پھرے دے کرن جسم دوتے جسم کو ملے دے کرن لوگو دھمامن والے کون نا فرمایا کائنات دی سردار کائنات دی عفیفہ کائنات دی عتیقہ فرمایا کائنات ایمان والے دی ماں فرمایا ایمان والے دی مومن دی ماں عائشہ صدیقہ پانی پی سکتے دیئے تے کائنات سردار محمد رسول اللہ یتیم بچے کو دھوے دے پینا سبحان اللہ رحمت والے نبی امام الانبیاء کو دھوائے نے المومنین نے دھوائے فرمائی میں کرو عائشہ میری دھی فاطمہ نے گرو سونڈ جوابا میرے حسن دے حسین نال فرمایا جڑے سور شہزادے پہنے آنا جنتی نوجوانے کے سردار پہنے آنا رحمت والے نبی فرمائے آج انہیں جنتی نوجوانے دے سردار سونڈ پیسے دا امت یتیم بچہ یتیم بال استعمال کرے سے سبحان اللہ رحمت والے نبی امام الانبیاء نے کپڑے چوائے نا فرمایا کپڑے پوائے گے نا غصو لیتا گئے سرما لایا گئے اللہ اکبر کبیرہ جیرے میرے ماں دی تیاری ہو گئی ہے سارے نبی دے صحابہ انتظار دے اندر جو نبی سے ہمیں نماز پڑھا منا فرمایا سارے انتظار دے اندر نا لیکن نبی امت یتیم بات دے ناس دل لگی وضع کرے دے فرمایا کوئی اپنے بالے کو ارکی انگل نالا تے عیدگاہ دے اندر گیا اپنے بالے کو کپڑے گھنی دے بالا کو خرچہ بھی دیا لگے یتیم جو روزہ کرا اللہ دے نبی فرمائے جنا کوئی سارا نو سے میں محمد کا سارا بننے کا نبی رحمت بند جو ہے قرآن دے وما ارسلناک الا رحمتا للعالمین رحمت والے نبی امام الانبیاء بعد تیاری کروائے تیاری ہو گئی ہے اللہ دے نبی جرے اپنے گھر کو باہر نکلے دروازے جو تے آئے نا
قدم میں یتیم دے ہوندے آنا رحمت والے نبی فرمیندے وہ بچہ اج میں محمد دے موڈیاں تے سوار تھیا میں محمد دے موڈیاں تے چڑھا نبی سمجھاونا چاہن دساونا چاہن اج موڈے نبوت دے موڈے تے سوار تھی والا امت یتیم بچائے وے سبحان اللہ غریب بچائے وے یتیم بچائے وے رحمت والے نبی امام الانبیاء تیرے میرے نبی دی تعلیم دے وہ گزا تے میں نبی دا کلمہ پڑھے اتا پھرا پھرا کو جدائے اج رشتے دار کو جدائے پتر پیو کو جدائے پیو پتر کو جدائے قربان وجہ نبی تیری تعلیم تو رحمت والے نبی امام الانبیاء فرمایا موڈے نبی دینا موڈے تے سوار تھی والا امت یتیم بالے سے اپنا موڈا تے بال کو بلائے بال کو بلاتے اللہ دے نبی اور عید گالے پاسے ویندے پہنا چل دیا اللہ دے نبی عید گالے پاسے گندے جتا بال کھڑے اتے اللہ دے نبی بال کو تار دیتے نے فرمائے بالا دے اندر بھجدا ودے کودا ودے کھیلا ودے تے بالا دے نظام پہلے تو کپڑے کو نہ پاتے وداویں پہلے تو میں وداویں حال کو بیال اور لباس کی دوگے نہیں بالا کر لگے ہوئے تو گو وہ بالوں کے بالا کر لگے انہا بالا گو لوگو آج میری اممہ عائشہ بڑھ گئے ہوئے میرا ابا محمد رسول اللہ بڑھ گئے سبحان اللہ آج میری اممہ عائشہ قربان بنجا میری اممہ عائشہ بڑھ بنجے تھے ابا محمد کریم بڑھ بنجے فرمایا کتاب والا لکھ دے بالے نے چیخا نکل گئے دھاڑا نکل گئے نادن کاش آج اسا کو نبی پتر بڑھا کے دیا آج عمر میں ساکوں پتر بڑھا کے دیا اممہ فرمایا عائشہ ساری اممہ پڑھ بنجا محمد کریم سر ابا پڑھ بنجا لوگو جے کو نبی اپنا پتر چا بڑھاوے جے کو نبی سینے نال لاوے ہوئے بھی غریب بال ہوئے بھی یتیم بال جے کو نو پوچھن والا کوئی نہ ہوئے تب فرمایا جے کو نبی سینے نال چلائے اللہ فرمائے میرا محبوب قیامت تک تیرا تذکرہ بھی راضی جے کو تے سینے نال لائے میں اللہ مدہ تذکرہ بھی دیتا کر کرتا سبحان اللہ فرمایا جڑا یتیم گلے وچ روندا ودہا جڑے یتیم کو پوچھن والا کہیں نہ ان نسبت نبی دے نال جڑی ہے ایک نبی سینے نال لائے ایک نبی قریب کیتے ایک نبی نے اپنے نزدیک کیتے فرمایا چند لمحے واسطے جے نبی کو قریب کا کیتے اللہ عباد دا شان بڑھا چھوڑے جڑا صدیق اکبر میرے محبت کو موڈھا تے کہا تے غار دے اندر گئے انہاں کا شان تے انہاں سبحان اللہ فرمایا جڑے صدیق دی جھولی دے اندر نبی آرام فرمائے جڑی جھولی دے اندر نبی نظر کیا کریں گا وہ جھولی دا کیا شان دے کیا مقام سے حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم کی تعلیم دیکھو اللہ دے نبی نے تو کو تے کوئی تعلیم لکھی ہے سمجھائے فرمایا تسا عید تاری ہوں عید سے جدا غریب تے یتیم کو سینے دے نال لا کے رسے سبحان اللہ فرمایا کہیں کو روات تو مسجد دے اندر سجدے کریں تیرا ای سجدے دا کیا فائدہ کہیں دیا چیکا کڑوا تے تو متھے دے تے محراب بناویں تیرے ای محراب بناون دا کوئی فائدہ نہیں اللہ دی مخلوق دے ظلم کر دے تو حج کراویں تیرے ای حج دا کوئی فائدہ نہیں اللہ دی مخلوق دا دل دکھا اللہ دی مخلوق کو چکوا اللہ دی مخلوق دے ظلم کر دے تو معزز بنے تو معزز نہیں بڑھ سکتا فرمایا اللہ دی عبادت نہیں کر اللہ دی مخلوق دا خیال کر اللہ دی مخلوق نال پیار من اللہ دی مخلوق نال محبت کر والوضو کر تے جلے مسجد دے اندر ویسے سر سجدہ ٹکاون متھا ٹکاون تیرا کام ہے تے جنت دے اٹھے دروازے کھول دینا میرے اللہ دا کام ہے سبحان اللہ رحمت والے نبی دی تعلیم دے نبی عید والے دیوان نبی کے نال محبت کھڑا کرے دے اکو یتیم نال نبی محبت کھڑا کرے دے دیکھو اللہ دا قرآن دے وما رحمت والے نبی امام الانبیاء آمن دلالم تیرے میرے نبی نے تعلیم دیتی ہے
فرمایا جویں نبی امت دے عالم واسطے رحمت بن دے آئے جویں نبی امت دے مجاہد واسطے رحمت بن دے آئے جویں نبی امت دے قاری واسطے رحمت بن دے آئے جویں نبی امت دے حافظ واسطے رحمت بن دے آئے لوگوں جویں نبی امت دے یتیم واسطے بھی رحمت بن دے آئے ایویں نبی امت دے مظلوم واسطے بھی رحمت بن دے آئے ایویں نبی مرد واسطے بھی رحمت بن دے آئے میرا محمد عورتیں واسطے بھی رحمت بن دے آئے سبحان اللہ میرا نبی عورتیں واسطے بھی رحمت بن دے آئے فرمایا عورت کو اگر عزت ملیے تو میرے محبوب نبی دے صدقے ملیے فرمایا عورت کو شان ملے عورت کو مقام ملے کہ زمانہ ہوندا دور ہوندا فرمایا عورت کو ذلیل سمجھا ویندا عورت کو منحوس سمجھا ویندا فرمایا اپنے دینی کو زندہ دفن کر دیندے ہن درگور کر دیندے ہن قربان وجہ محبوب نبی دے جوتے مبارک تو نبی دے امن کو پہلے فرمایا اماں دی عزت دا پتہ کوئی نہ دھی دی عزت دا پتہ کوئی نہ فرمایا عورت کو ذلیل تے منحوس سمجھا ویندا قربان وجہ میٹھے محمد کریم صلی اللہ علیہ وسلم دے جوتے مبارک تو نبی آئے نبی آتے دسے سی لوگو فرمایا دھی ہوندی ہے فرمایا عورت ہوندی ہے اللہ دے نبی تو آپ کو تے کو دسا گئے لوگو دھی رحمت ہوندی ہے اللہ جے کو دھی دے وے ایویں جو سمجھو اون دے گھر رحمت دا دروازہ کھل گیا کیا تے اون دے گھر رحمت دا دروازہ کھل گیا پر دھی ہوئے آپ کو حیامے والی دھی ہوئے رحمت والے نبی فرماتے اللہ جے کو نور دیا تا دیتے استعمال کی نور دیے دی این چنگی پرورش کیتی ہے فرمائے کو دین دا علم سکھائے نماز والے پاسے لاگے قرآن والے پاسے لاگے حیا والے پاسے لاگے پردے والے پاسے لاگے فرمایا بھی حیا والی ہے اللہ دے نبی فرمائے کو ٹائم دو تے انہی شادی کر دیتے تھی انہی رختی کر دیتے تھی سونے نبی فرمائے انہیں دو دیئے دی چنگی تربیت کرن دی وجہ کرتے اللہ انہیں والد تے انہیں ابے کو جنت نصیب فرمائے سبحان اللہ ابے دی جنت دا سبب کون بنتی پئی ہے دھی بنتی پئی ہے پر دھی ہوئے فرمایا دھی ہو نہ ہوئے جنی وجہ کرتے ابا رسوا تھیا ودا ہوئے فرمایا دھی ہو نہ ہوئے جنی وجہ کرتے فرمایا بھرا رسوا تھیا ودا ہوئے بھیڑ ہو نہ ہوئے جنی وجہ کرتے بھرا ساری زندگی سر جھکا کرتے فرمایا اپنے علاقے دے اندر زندگی گزرے دا ودا ہوئے فرمایا بھیڑ ہو ہوئے جنی وجہ کرتے بھراویں دا سر بھی اونچا ہوئے تے ابے دا سر بھی اونچا ہوئے فرمایا کدیں ابے دا سر جھکا نہ تھی ونے سا کدیں بھرا دا سر جھکا نہ تھی ونے سا ابے دی پگ زمین تے نہ ونے سا بھراویں دی پگ زمین تے نہ ونے سا فرمایا ایو جی دھی ہوئے ایو جی بھیڑ ہوئے رحمت والے نبی فرمیندے انہی چنگی تربیت تو کر اندی وجہ کر دے اللہ دے نبی فرمیندے اللہ تیرے واسطے جنت دے دروازے کھول چھڑے سی سبحان اللہ عورت کو عزت کے دے صدقے ملی ہے نبی دے صدقے ملی ہے فرمایا جڑا نیک بیبیاں ہیں نیک عورتاں وادن سب اوے کرے سو جی میں سدا نبی ہے سے آکھو جا سبحان اللہ جی میں سدا نبی ہے سے سا اوے کرے سو جی میں میرا پیغمبر ہے سے میں اوے کرے سا میرے نبی جو آکے پردہ کر بس میں ساری کائنات کو کنڈ کر سکتی ہے نبی کو کنڈ نہیں کر سکتی میرا نبی آکے حیا دی زندگی گزار فرمایا جنہیں حیا میں والا تھی ہیں وہ آدھے میں ساری کائنات کو کنڈ کر سکتی ہے پر نبی کو کنڈ نہیں کر سکتی اپنے پیغمبر کو کنڈ نہیں کر سکتی اللہ کی قسم ہے جیڑی بی بی جیڑی دھی جیڑی اماں فرمایا نبی دی سنت نال محبت بھی کرے دیئے قرآن نال محبت بھی کرے دیئے جیویں نبی آکے مہی میں کرے تھا اللہ دی قسم ہے اے جب مردی کوئی ہو سے ادھا جنازہ گھر لاتا ہو سے پہلے اللہ اندھی قبر کو جنت باغ بڑا کھلے سے نوے سنیا حضور علیہ السلام دا زمانہ ہے نبی علیہ السلام دے زمانے دے اندر فرمایا ہے کہ مرد گھر کو نبار کے انہی گھر والی گھر دے اندر راندی پئی ہے تے این مئی دا سکا ابا فوت تھی گئے والد فوت تھی گئے تے جرے ویلے والد فوت تھے تے ایک واکھنے تیرا ابا فوت تھی گئے وان ابے دے کول آکر لگئے میرے گھر والے دی اجازت ہو سے میرا گھر والا آکھے سے تبال ابے دا مون ایک سا ورنہ ابے دا مون
کوئی نہ دیکھ سا قربان ونجا میں ان بی بی دے جتے مبارک دوں قربان ونجا اماں دے جتے مبارک دوں ابا فوت تھیا پہ آج اگر ابا فوت تھی وجہ گھر دے اندر ماتم ہوندے کیا گھر والے کو پوچھنے کیا خاوند کو پوچھنے کیا خاوند نال گال کرنی ہے فرمایا جیڑی عورت نے خاوند کو کنڈ کی ہے رحمت والے نبی فرمانے جنہوں تے خاوند ناراض ہے انہوں تے محمد مصطفیٰ بھی ناراض ہے تے محمد مصطفیٰ دا خدا بھی ناراض ہے اور ابا فوت تھی گئے نبی علیہ السلام دا دور ہے آدھن ابا فوت تھی گئے ابے دا مولے گنیام آدھی ہے میرے گھر والے نے میں کوئی اجازت نہ دیتی ہے یہ ابے دے کفن دا انتظام ابے دے غسل دا انتظام دیئے ابے کو چاہتے قبرستان دے اندر بننے لگے نا آدھے بی بی ابے دا لک دا موئی آخری وقت دے لوگ فرمایا ابے دی لاش رکھے دن جو دھی کراچی جوندی بھی ہے دھی اسلام آباد بھی جوندی بھی ہے میاں لک دا موئے ابے دا مونڈے گنے ابے دا مونڈے گنے سارے لوگ انتظار دے اندر ہونے نا قربان ونجا آدھے گو بی بی آخری وقت ہے ابا دنیا تو ویدہ پہی لک دا موئی بل قسمتوں سے تک قیامت والی وقت میری سے جڑے ابے نے تیرے واسطے محنتاں کی دیا جڑے ابے نے تیرے واسطے مزدوریاں کی دیا جڑا ابا دھی دے لار اپنے دھی دے لار کھڑا منے نے فرمایا ابا جیڑی حالت اندر ہے دے دھی ابو نات دے نخرے دے لار کرے دی ابا دے میری دھی دے نات دے نخرے دے لار پورے ہو میرا او جانے میں مزدوریاں کر کے انسان محنت مزدوری کرے سا میری دھی پریشان نہ ہوئے اللہ اکبر کبھیا وزیو جی بھی اگر اپنے ابے دی عزت خیال نہ کرے یو جی دھی تول جمدی مرونیا یو جی دھی تول اللہ دی دھنٹی دو دینا ہویا رحمت والے نبی فرمے دن حیاء والی دھی کو اللہ رحمت بڑھا دے بھیجے دی بڑھالا دنو بی بی لک دا موئی ابے دا تیرا دے گنیا بی بی آدھے نہیں میرا خامن اجازت دے بیا دے بجا کوئی گال گنی ابا ہے میں کو ابے دنال پیار بھی ہے ابے دنال محبت بھی ہے لیکن نبی دا فرمان تے نبی دی شریعت کو کنڈ کو نہ کرے سا بی بی فرمایا بیٹی ہے تی جنازہ ہو گیا ہے کفن دا انتظام دفن دا انتظام ہو گیا ہے فرمایا بی بی ابے دی لاج ہوتے نہیں گئی ابے دا منہ نے جٹا صرف ای واسطے جو نبی ناراض نہ تھی وجہ آجے قیامت رجی جنت وچ اللہ ابے کو ملا دے سے لیکن نبی ناراض نہ تھی من نبی کو ناراض کر دینا ویسا قربان ونجا میں بی بی دے جتے مبارک تو لوگو جے ابے دا لک دا منہ نے جٹا نبی دی شریعت کو اپنے سینے دے نال لے دی فرمایا ابا جڑا دنیا تو چل لگے ابے دے کفن دفن دا انتظام دیگے قربان ونجاؤ رات دا ٹائم کی ہے اللہ دے نبی امام الانبیاء آمد دلال فرمے دنال فرمایا اللہ نے فرمایا اون لڑکی دے عمل دی وجہ کرتے ابے دے گناہ معاف فرماتے اللہ دے ابے کو جنت دا داخلہ نصیب فرما رہے سبحان اللہ اللہ نے فرمایا شریعت دی لاج رکھی ہے اللہ نے ابے دی بخشے دا اعلان فرما رہے تھے اب ہو جا سبحان اللہ فرمایا نبی جی میں مرد واسطے رحمت بانتے آئی میں نبی عورت واسطے بھی رحمت بانتے آئے فرمایا مرد نبی دی شریعت ہوتے عمل کریں اور بیبیاں نبی دی شریعت ہوتے عمل کریں فرمایا اللہ دی قسم میں اللہ دی دھرتی دے اگر نمازی عبادت گزار فرمایا نیک مرد آئیں تو نیک عورتیں بھی اللہ دی دھرتی دے ہوتے ہیں تو حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے آوان کو پہلے ہی عورت دی عزت کوئی نہ ہے فرمایا آج اگر عورت کی عزت ملی ہے گھر دی ملکہ بنی بیٹھی ہے فرمایا گھر دی سردار بنی بیٹھی ہے فرمایا کہیں کو امہ سڑے دے کوئی کو دھی سڑے دے کوئی کو نو سڑے دے فرمایا مرتبے دیون والا شان دیون والا کون ہے تیرے میرے نبی دے صدقے کو
مقام ملے تیرے میرے نبی دے صدقے کو عزت ملی ہے فرمایا ایک دورہ دھی سجیندی ہے ولا بیا دور آئے فرمایا دھی بھی سجیندی ہے اماں بھی سجیندی ہے ول بیا دور آئے فرمایا دھی بھی سجیندی ہے اماں بھی سجیندی ہے اے نانی تے دادی بھی سجیندی پئی ہے رحمت والے نبی دے صدقے اللہ نے کو عزت تے شان تے مقام عطا فرمایا فرمایا اج میری اماں میری بیوی میری بہن ہوں نبی دی شریعت کو سینے نال لاوے ہوں نبی دی شریعت دے نال پیار کرے ہوں نبی دی شریعت دے نال محبت کرے اپنے گھر کو ایمان دا مرکز بناوے قرآن دا مرکز بناوے نماز دا مرکز بناوے فرمایا گھر دے اندر اے جا ماحول بناوے اے جا ماحول بناوے گھر وچ ابا جو آوے دی قرآن پڑھدی بیٹھی ہوئے گھر وچ بھرا جو وندے بھیڑ قرآن پڑھدی بیٹھی ہوئے فرمایا گھر دا ماحول تے جنت دا نمونہ ہے حضور علیہ الصلوۃ والسلام دے آمن تو پہلے کیا عورت کو منو سمجھاوے دا کیا سمجھاوے دا عورت کو منو سمجھاوے دا تیرے میرے نبی آئین تے عورت کو عزت ملی تیرے میرے نبی آئین تے عورت کو شان ملی آپ جو سبحان اللہ سبحان اللہ فرمایا حضور رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم دے آمن کو پہلے عورت دی عزت کہنا ہی کو زندہ دفن کر دیتا ویندا کیا کہنے دے ہم زندہ دفن کر دیتا ویندا جیندیاں دھیاں ابا اپنی بیٹی کو زندہ دفن کر دینا ایک دیوار ایک شخص اللہ کے نبی دی خدمت کرتا رہے آتے حال لیون لگے رو روتے آتے اللہ کے نبی زمانے کی آلاتا قرآن کا نایا کلمہ کا نہ پڑے آدھے شریعت کا نائی اسا دے اندر ایسی درندگی ہے اسا اپنے جی سکے جی جیندے جی کھڑا کھڑ دے دفن کر دے جاتے رحمت والے نبی امام الانبیاء آمد آن تیرے میرے نبی نے فرمایا دنیا والے دی زندہ دفن کرن دے دا دنیا دی کو اللہ رحمت بنا تے بھیجے دے ایک دیوار اللہ دے نبی دی خدمت دے اندر آؤ ایک شخص آیا اللہ دے نبی کو حال لینا بیٹھے اللہ دے نبی حال گندے بیٹھے نا آکل لگے زیا محبوب جان دی پارٹی دامی ہے زمانے جیالا تا ساری میٹے میں تھی مشورہ تھیا جو اصل لوگیں کنو دھیاں کے نمسوں اگر اپنی دھی جا پوئے کو زندہ دفن کر دیوائے اگر پتر جا پوئے کو عزت دینار رکھ جڑائے آج بھی میں تیندے پتر کو عزتابیاں مل دینا پتر کو جہداد بھی مل دیے دھی کو جہداد انسانے ملنا او زمانے دا غیر مسلم او زمانے دا نا جان والا دیدو تے ظلم کرے دا آتے حاجی دیدو ظلم بیٹا کرے دے آج نمازی دیدو تے ظلم بیٹا کرے دے آتے تاجد ملار دیدو تے ظلم بیٹا کرے دے فرمایا او ان جانی دے اندر ظلم کرے دا یعنی نبی دا کلمہ کو نہ پڑھیا دی اللہ اکبر کبیرہ آج کلمہ پڑھن والا دھی کو جہداد نہیں دینا رحمت والے نبی دی خدمت دے اندر امنت عرض کرنے اللہ دے نبی زمانہ جیالتا میری گھر والی حاملہ ہو گئی پیٹ دے اندر بچہ آیا میں گھر کو بار ونجل لگا تے اپنی گھر والی کو آکے میں اگر پتر جا پوے ایکو عزت دلال رکھی اگر دھی جا پوے کو زندہ دفن کرنے بھی آکل لگے میں جو آیا کچھ مقصد بعد کچھ عرصے دے بعد اللہ نے دھی دیتی ہے میں کو پتہ لگے میں اپنی گال مقامہ میں اپنی گال مختصر کر رہا ہوں حضرت صاحب انشاءاللہ انہوں کو اپا موقع دے انہیں اللہ دا قرآن سنے سنا توجہ فرما میں اپنی گال مقامہ چاہتا رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلا دی خدمت دے اندر آئے آدھے کچھ عرصے دے بعد میں کو پتہ لگے اللہ نے دھی دیتی ہے میری گھر والی نے زندہ دفن نہ کیتا فرمائے کجڑا نا گھر گھومدے گرم سین دے گھر دے اندر رکھ چھوڑیا بھی کوئی مدت دے بعد کو پتہ لگے میری دیئے گھر والی کو آدھے میرے کو گال چھپئی آکر لگے سیاں دیاں دفن کرن دے دا دیاں نہیں ہو دیاں دیاں قتل کرن دے دا دیاں نہیں ہو دیاں آدھے میرے دل دے اندر میرے دماغ دے اندر وہ جہالت والا بھوت کھڑا میں اپنی گھر والی کو آگے میں تیاری کروا میں کو سیر دوتے گنو جا میں کو
آیا میری تیاری ہو گئی ہے تیاری کرا تے میں جنگل دے اندر گن گیا فرمایا بیابان ویران جگہ ہے جنگل دے اندر میں اپنی بیٹی کو گن گیا کہیں میری دھی اکوتی ویندی ہے کہیں میرے پچھو تھی ویندی ہے کہیں میرے انگل پکڑیں گی ہے آدھے میں جرے میرے گیا بیابان جنگل دے اندر وائی دے کھڑا کھٹن شروع کر دیتے میں اللہ اکبر کبیرہ آدھے میری دھی نمانی ابے دنال اگو بچو چلدی پھر دی وڈی ہے حتیٰ کہ حضرت صاحب آگن میں اپنی گال مقامہ زمانہ جہالت دے اندر اپنے دینی کو زندہ دفن کر دیتا میں نا آدھے میں اپنی زندہ دھی کو پکڑے میں والے کو پکڑ دے کھڑے دے اندر ٹیمی میری دھی روندی رہ گئی چیک دی رہ گئی آدھی رہ گئی ابا مہربانی فرما میں خطابت دے اندر چاہا آدھی اسے ابا میرے واسطے روٹی دا انتظام نہ کری میرے واسطے پانی دا انتظام نہ کری میرے واسطے تاج دا انتظام نہ کری پر ابا ظالماں میں کو زندہ دفن تے نہ کرے آدھے دھی چیخ دی رہ گئی چلان دی رہ گئی میں جیندی دھی کو کھڑے دے اندر سٹے میں بند کر دیتے میں اللہ دے نبی ان کافی دیواروں تو نیدر دے اندر اندیے پتہ ہے میرے نال کیا بنسی اللہ کیا بنسی نعرہ تکبیر اللہ اکبر